گیا۔ پر لوگوں تاج القصص دے اندر بڑی عجیب ایک گل پڑی، ابو بکر صدیق اتھے بیٹھے، اچانک حجابات چکے گئے، غار دے درمیان اندر ایک مرواری دا پیالے زہر دا دریا کے آب کوثر رب کائنات نے بھیجیا۔ حضرت ابو بکر صدیق نے او آب کوثر پیتا تے آرام آیا، پر میں کہنا آب دہنے مصطفیٰ آب کوثر تو کتے اچھیاں شانہ رکھن والا وے۔ لوگوں جدو جنتی جنت جان گے، دوزخی دوزخ وچ جان گے، ادو جنتیاں کولوں دوزخی کھانا منگن گے، پانی منگن گے۔ وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ، قرآن کہندا ہے اصحاب النار آکھن گے جنت والیاں نو سانو کچھ پانی دے دیو، سانو کچھ کھانا دے دیو، وچوں پردے چکے جان گے، جدو منگن گے نا وہ آکھن گے جنت والے جنت دا پانی ان اللہ حرم، اللہ نے جنت دا پانی بھی اے حرام کر دیتا ہے دوزخیاں تے جنت دا کھانا بھی حرام کر دیتا ہے۔ میں صدقے جاواں جڑے ابو بکر صدیق دی ذات تے گلاں کر دے نے، صدقے جاواں غار ثور اندر آب کوثر دا پیالہ آیا، اللہ نے جنت دا پانی تے رزق دنیا وچ صدیق اکبر نو کھوا چھڑیا۔